بسم اللہ الرحمن الرحیم ومن يعمل من الصالحات من ذكر أو أنثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة ولا يظلمون نقيرا. وقال الله عز وجل في موضع آخر فمن كان يرجو لقاء ربه فليعمل عملا صالحا ولا يشرك بعبادة ربه أحدا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. تعریفات، تسبیحات، مقدس مطہر کلمات اللہ وحدہ لا شریک، احکم الحاکمین، ارحم الراحمین، احسن الخالقین، غفور الرحیم، سمیع بصیر، پوری کائنات دا دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، جو ازل تو تنہا و یکتائے اور ابد تک تنہا و یکتا اور اکیلا ہی رہے گا. لا تعداد ہدیہ درود و سلام سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، امام کل کائنات، سید ولد آدم، حبیب خدا جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے مسنون خطبہ دے اندر دو آیات طیبات احباب دے سامنے تلاوت کیتیاں گئیاں نے. اللہ مالک دے اگے دعائے مولا کریم صحیح معنی دے اندر پیغام پہنچان دی اور سانو او دے تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے. انسان دی حقیقی کامیابی دوواں چیزاں دے اندر ہے، اور او دو صفات انسان دی کامیابی دی ضمانت دیندیاں نے، اور او دوویں چیزاں رب کائنات نے کامیابی دا سرٹیفکیٹ قرار دتیاں نے. پہلے نمبر تے ہے ایمان، اور دوسرے نمبر تے ایمان تو بعد اعمال صالحہ. یہ دونوں چیزاں ہی بندہ مومن اور مسلم دے واسطے ازحاد ضروری نے. اگر ایمان تے اعمال صالحہ بھی ہون گے، اگر اعمال صالحہ ہون
تو ایمان بھی لازم اور ضروری ہوئے گا۔ الا الذین آمنوا وعملوا الصالحات فلہم اجر غیر ممنون۔ اور وہ لوگ جو ایمان لے کے آئے اور ایمان تو بعد نیک اعمال بجا لاندے رہے، فرمایا ان واسطے ایسا اجر ہے کہ جیڑا نہ ختم ہون والا ہے اور بلا حساب نہ مٹنے والے اجر دی اللہ نے انہاں نو ضمانت دیتی ہے، جنہ لوگاں دے اندر اے دو صفات پائیاں جان۔ اج دے خطبہ دے اندر ایمان اور اعمال صالحہ دا تعلق اور اے دونوں صفات دے عوض دے اندر ملنے والیاں بشارات احباب دے سامنے بیان کرنا چاہنا۔ دعا کرو اللہ ایمان دی تے اعمال صالحہ دی دولت نصیب فرمائے۔ اگر ایمان تے اعمال صالحہ بھی ہون گے، اگر ایمان دے نال نیک اعمال نہ ہون تو ایمان دا بھی کوئی فائدہ نہیں، ایمان او دے واسطے نجات دا ذریعہ نہیں ہوئے گا۔ اگر اعمال صالحہ تے ڈھیروں ہون لیکن بنیاد اور عقیدہ ایمان والا نہ ہوئے تو اعمال صالحہ بھی فائدہ نہیں دیں گے۔ مشرکین مکہ اور کافرین بہت بڑے نافرمان ابو جہل جیسے وہ بھی اعمال صالحہ کردے سن، بیت اللہ دی تعمیر اپنا حصہ ڈالیا کردے، حجاج کرام نو ٹھکانہ اور مسکن دتا کردے، حجاج کرام نو کھانا کھلاندے، مشروبات پلاندے، اونا دی ضیافت دا حق ادا کردے، لیکن اینا دے اے نیک اعمال اس وجہ تو قبول نہ ہوئے کہ اینا دی بنیاد دے اندر عقیدہ اور ایمان موجود نہیں سی۔ تو احباب گرامی پتہ کی چلیا اعمال صالحہ ادوں ہی قبول ہون گے جدوں بنیاد ایمان و عقیدہ والی مضبوط ہوئے گی، وگرنہ اعمال صالحہ دا کوئی وزن نہیں ہوئے گا، اکارت کر دیتے جان گے۔ اللہ تے ایمان اس دی ذات نو احد الصمد مننا ہے، اللہ نو دستگیر و علی کل شیء قدیر مننا ہے، اللہ دی ذات دے اندر، اللہ دیاں صفات دے اندر اور اللہ دے اقوال و افعال دے اندر شریک نہ ٹھہرانا ایمان ہے۔ او اپنی صفتاں چ بھی اکیلا ہے، اپنی ذات چ بھی اکیلا ہے، اور اپنے افعال دے اندر مدبر الامر او اکیلا ہی واحد رب رحمان ہے۔ اللہ تے ایمان لے آن تو بعد
اللہ دے رسول تے ایمان لے آنا ہے۔ رسول دی ذات تے ایمان تو مراد پیغمبر دی ذات اقدس نو اپنا مکمل طور تے ہادی و رہبر تسلیم کرنا ہے۔ جو چیز نبی کریم علیہ السلام نے امت نو پیش کیتی ہے اس نو تسلیم کرنا، اور جدوں تو روکے آئے او دے تو رک جانا ہی میرے نبی تے ایمان ہے۔ ملائکہ تے ایمان رکھنا، اللہ دیاں الہامی کتاباں تے ایمان رکھنا، اور آخرت دے دن تے حشر اور نشر دے تمام عقائد تے یقین و ایمان اور عقیدہ رکھنا، اے ایمان کہلائے گا۔ فرمایا الا الذین آمنوا وعملوا الصالحات، خسارے اور گھاٹے تو بچے ہوئے لوگ، الا الذین آمنوا، جیڑے ایمان لے آئے، کلا ایمان ہی نہیں، وعاملوا الصالحات، نیک عمل کر دے رہے۔ حق بات دی وصیت بھی نیک عمل ہے، صبر دی وصیت بھی نیک عمل ہے۔ تو احباب گرامی، اے دوویں چیزاں کامیابی دیاں ضامن نے، دوویں چیزاں کامیابی دی گارنٹی ہے، نجات دا بہت بڑا سرٹیفکیٹ ہے۔ تے دعا کریا کرو اللہ اپنے ایمان نو مضبوط رکھن دی توفیق دے وے، اور اعمال صالحہ دی اللہ کریم کثرت دے نال توفیق دے وے۔ تو میں چاہنا اے دو صفات دا جو تعلق ہے او قرآن دی روشنی ثابت کر دیاں، تاکہ اس تے ملنے والے انعامات اور بشارات تو اسی مستفید ہو سکیے، ساڈے دل دے اندر اعمال صالحہ دا جذبہ پیدا ہو جائے، جویں اے جسم اور روح دا تعلق ہے، بے عین ہی ایمان اور اعمال صالحہ دا تعلق ہے۔ اللہ ذوالجلال نے جتھے جتھے قرآن دے اندر ایمان دا تذکرہ کیتا ہے، متصل بات نیک اعمال دا تذکرہ کیتا ہے۔ آؤ سننا قرآن تاکہ انہاں دوواں چیزاں دا تعلق سمجھ آ جائے۔ رب ذوالجلال نے سورۃ البقرہ دے اندر ایمان دا تے اعمال صالحہ دا تذکرہ کیتا ہے، فرمایا والذین آمنوا وعملوا الصالحات، جیڑے لوگ ایمان لے آئے، ایمان تو بعد وعملوا الصالحات، نیک عمل کر دے رہے۔ جنی دیر تسی بیٹھنا ہے عقیدت دے نال قرآن سنیا جے، اللہ دی قسم ہے تواڈے دل دے اندر نیکی دا جذبہ ہے، اے ہوئی تے اعمال صالحہ دا ذوق ہے کہ تسی خطبہ جمعہ دی اہمیت نو سمجھ دے ہو، بر وقت مسجد دی میرے بھائی زینت بن دے ہو۔ اللہ اکبر، اللہ اینا اجر و ثواب امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جیڑا بندہ خطبہ جمعہ دی تیاری دے نال غسل کردا ہے، باوضو ہو کے اللہ دے گھراں دے وچوں کسے ایک گھر دے اندر، میرے پاک نبی نے فرمایا لغو بات نہیں کردا تے خطبہ نو دھیان دے نال سندا ہے۔ آپ علیہ السلام نے فرمایا اللہ ذوالجلال اونوں 1 سال دے روزیاں دا تے قیام دا ثواب دے دیندا ہے۔ اے تسیں بر وقت آئے بیٹھے ہو، لوگ بازاراں دی زینت بنے نے، لوگ
اپنیاں دنیاوی محافل تے مجالس دی زینت بنے نے، کسے نو کاروبار دی فکر ہے، کسے نو اپنیاں ذمہ داریاں دا فکر ہے۔ اے او مبارک دینے کہ اللہ رب العالمین اس گھڑی دی وجہ تو، اس برکت والے خطبے دی وجہ تو ایک ہفتے دے اللہ صغیرہ گناہاں نو معاف فرما دیندا ہے۔ دعا کریا کرو اللہ اے نیکی دا جذبہ ساڈے دل دے اندر پیدا فرما دے۔ تو دھیان دے نال، بڑی عقیدت دے نال، جنی دیر تک بیٹھو عقیدت دے نال، شیطان دی چال تے سازش نو ناکام بنا دیاں، قرآن دی آیت تے غور کرنا ہے۔ میں جیڑیاں بھی ایتاں پڑھاں گا او دے اندر ایمان تے اعمال صالحہ دا تذکرہ آئے گا۔ رب ذوالجلال نے سورۃ البقرہ ہے، تو جیڑی بھی سورت پڑھ کے ویکھیں ایمان دے نال اعمال صالحہ دا اللہ کریم نے تذکرہ فرمایا ہے۔ سورۃ البقرہ ہے، اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات فاولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون۔ فرمایا او لوگ جڑے ایمان لے کے آئے، تے ایمان لے آنا ہی کافی نہیں، زبان سے تو کہہ دیا لا الہ تو کیا حاصل، ارے جب دل و زبان مسلمان نہیں تو کچھ بھی نہیں۔ کلا ایمانی کامیابی واسطے کافی نہیں، جنت دے داخلے واسطے کلمہ طیبہ دا اقرار کافی نہیں۔ اللہ اکبر اللہ، اسلام قبول کرن تو بعد، ایمان قبول کرن تو بعد جے کر کامیابی چاہنا ہے تے خسارے تو گھاٹے تو بچنا چاہنا ہے، پھر کیڑا عمل کرنا ہوئے گا؟ اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات فاولئک اصحاب الجنہ ہم فیہا خالدون۔ فرمایا ایمان والے، نیک اعمال بجا لانے والے، ایمان اور اعمال صالحہ دی پابندی کرنے والے، فرمایا او ہوئی لوگ جنتی نے، او ہمیشہ ہمیش واسطے اللہ دی جنت دے اندر انہاں نو مہمان بنا دیتا جائے گا۔ ایک اور قرآن دی آیت سننا، اے بھی سورۃ البقرہ دی آیت نمبر 283۔ آؤ قرآن دی تلاوت بڑی عقیدت دے نال۔ اللہ رب العالمین نے فرمایا ان الذین آمنوا وعملوا الصالحات واقاموا الصلاة وآتوا الزکاة لهم اجرهم عند ربهم ولا خوف علیہم ولا هم يحزنون۔ فرمایا جڑے لوگ ایمان لے آئے، ایمان لے آن تو بعد نیک اعمال کر دے رہے، نیک اعمال مثلا نماز قائم کرنا، لغویات تو بچنا، اپنے مال دی پکیزی کی واسطے زکوٰۃ ادا کرنا، اے دنیا دے اندر اعمال صالحہ کرنے والے اللہ فرماندے نے قیامت دا دن ہوئے گا، لوگ پریشان ہون گے، لوگ گھبرائے ہون گے، ہر بندے نو اپنی ہی ذات دا فکر ہوئے گا۔ فرمایا خوف دے عالم دے اندر ایمان تو بعد اعمال صالحہ کرنے والے اللہ فرماندے نے اونا تے غم بھی کوئی نہیں ہوئے گا، خوف بھی کوئی نہیں ہوئے گا، اونا واسطے تسلیاں ہی تسلیاں ہون گیاں تے جنت دیاں بشارتاں ہون گیاں۔ اللہ اکبر اللہ، انہاں نو اللہ نے جنت دیاں بشارتاں سنا دیتیاں نے، کیڑی جنت دیاں بشارتاں مل رہیاں نے، اور رب العالمین دے قرآن دے اندر جڑے اللہ نے وعدے کیتے نے اعمال صالحہ کرنے والے واسطے، اور جنت دے اندر اللہ رب العالمین نے انہاں واسطے کنیاں نعمتاں پیدا کر دیتیاں نے، میں قربان جاواں۔ جنت وچ تیرے لئی ریشمی
لباس. کہو سبحان اللہ. جے عمالے صالحہ دا ذوق دل دے اندر پیدا کر لویں اللہ دی قسم جنت دے اندر تیریاں مہمان نوازیاں ہون گیاں. اللہ رب العالمین نے فرمایا مغفرت دی انہاں واسطے نوید ہے, جنت دی انہاں واسطے بشارت ہے. جنت وچ تیرے لئی ریشمی لباس, دودھ دیاں نہراں تے چاندی دے گلاس. ام سیب کیلا اوتھے رج رج کھا, رب دی نماز پڑھ بندہ رب دا. میں قربان جاواں کیڑی جنت دی اللہ نے بشارت دیتی ہے. تیرے لئی رب نے جنت بنائی ہے, اعمال صالحہ دا ذوق پیدا کرنے والے. تیرے لئی رب نے جنت بنائی ہے, ہیرے لال موتیاں دی سیج سجائی ہے. پاک دامن حوراں تیرا تک دیاں راہ, رب دی نماز پڑھ بندہ رب دا. جے نماز دی گل پوچھنا چاہنا ہے, مومناں نو لگ دی پیاری ہے نماز, منافقاں دے واسطے باری ہے نماز. مومناں نو لگ دی پیاری ہے نماز, منافقاں دے واسطے باری ہے نماز. شیطان آنکھیں لگ کے, شیطان آنکھیں لگ کے ویلا نہ لنگا, رب دی نماز پڑھ بندہ رب دا. جنہ دے دل دے اندر ایمان ہے اونا دے دل دے اندر ایمان دی مٹھاس ہوئے گی. ایمان دی مٹھاس نیک اعمال دی تڑپ ہوندی ہے. تے جدے دل دے اندر نفاق والے جراثیم ہونا او اللہ دے ذکر تو پیچھے پیچھے رہندا ہے, فرائض تو پیچھے پیچھے رہندا ہے. اے بازاراں چ سوچدا رہندا ہے, اے گھر بیٹھے سوچدا رہندا ہے اجے تے 12:30 ہوئے نے, کتھے جا کے 1:30 بجے خطبہ ختم ہونا ہے. اے دے دل تے اندر محبت تے ذوق پیدا نہیں ہوندا. اینو 1 گھنٹے دا ٹائم ہی بڑا مشکل گزردا ہے. اے ڈرامیاں تے بیٹھدا ہے, گھنٹوں ضائع کر دیندا ہے. بے حیائی دیاں مجلساں دے اندر 3 گھنٹے دی ویڈیوز بھی اینو قلیل لگدی ہے. اللہ اکبر اللہ. اے جدوں دل دے اندر نفاق دی بیماری آ جائے, نفاق دے جراثیم آ جان, اودوں بندے دے دل دے اندروں فرائض دی محبت نکل جاندی ہے, نفاق والیاں بیماریاں پیدا ہو جاندیاں نے. آؤ میرے بھائی میں عرض کرنا چاہنا, رب ذوالجلال نے اپنے قرآن دے اندر 20 مقامات ایمان اور اعمال صالحہ دے مرتکب جڑے لوگ نے اللہ رب العالمین نے انہاں لئی جنت دیاں بشارتاں سنائیاں نے. آؤ ذرا عقیدت دے نال قرآن سن دے جانا. اللہ رب العالمین نے فرمایا ان اللہ یدخل الذین آمنوا وعملوا الصالحات جنات تجری من تحتها الانہار ان اللہ یفعل ما یرید. اللہ رب العالمین نے فرمایا ایمان والے اعمال صالحہ کرنے والے انہاں نو او جنت جتی جائے گی, او جنت جدے وچ ہمیشہ جوانی, او جنت جدے وچ ہمیشہ جوانی, او جنت جدے وچ مچھلی دی پہلی مہمانی, او جنت جدے وچ شرابن طہورا, او جنت جدے وچ عمدہ کھجوراں, او جنت
جدے وچ جواناں نے ہوراں، او جنت جدے وچ جواناں نے ہوراں، ہوراں قادیاں نے صورتاں کٹیاں مصور، کوئی کر سکدا ہی نہیں تصور۔ انیاں جنت دیاں پیاریاں نعمتاں نے کسے دی سوچ دے اندر، کسے دے وہم دے اندر بھی نہیں آئیاں ہون گیاں۔ اس جنت دا اللہ نے جا بجا قرآن دے اندر وعدہ کیتا ہے۔ آؤ میرے بھائی، اعمال صالحہ دی اہمیت تو ذرا آگاہ ہونا۔ اللہ رب العالمین نے پوری کائنات چوں برگزیدہ جماعت، سب تو چنیدہ جماعت، سب تو اللہ رب العالمین دی پسندیدہ جماعت نبیاں دی جماعت ہے۔ نبیاں تو بعد صحابہ دی جماعت فضیلت والی ہے۔ جویں نبیاں دی عزت ضروری ہے، ایویں نبیاں دے صحابیاں دی عزت بھی ضروری ہے۔ سب تو عزت والی جماعت صحابہ دی جماعت ہے، اور سب تو رتبے والی عزت مرتبے والی صحابہ تو پہلا انبیاء دی جماعت ہے۔ میں انج کہہ دیواں، پوری کائنات سب تو پہلے اللہ دی عزت ہے، رسول دی عزت ہے، اللہ تے او دے رسول تو بعد نبی دے صحابہ دی عزت ہے۔ اور جڑا صحابہ دی عزت نہیں کردا، او دی کوئی عزت نہیں، اونوں کوئی سلوٹ نہیں، اون دے نال کوئی یارانہ نہیں، او دے نال کوئی محبت دی پینگ نہیں۔ وَلِلَّهِ الْعِزَّةُ وَلِرَسُولِهِ وَلِلْمُؤْمِنِينَ۔ اللہ فرماندے نے او اے جڑے میرے نبی دے یاراں دے بارے بکواسات کردے نے، اے ذلیل ہون گے۔ میں عزت رسول نو دے دیتی ہے تے رسول دے غلامہ سچے صحابہ نو دے چھڑیے۔ میرے بھائی میں عرض کرنا چاہنا، اے تسی ویڈیو سن دے ہو، میرے نبی پاک دے پاک با صحابہ دے بارے کیچڑ اچھالیا جاندہ ہے، نہ زیبا کلمات کہہ جاندے نے۔ اوے ظالمہ، اگر تو اپنے آپ نو مومن کہنا ہے تے نال تو صدیق دی صداقت تے بکواسات کرنا ہے، اپنے آپ نو مومن کہلانا ہے، جناب عمر دی عدالت تے تو تبرہ کرنا ہے، پھر ایمان دا کی فائدہ ہے؟ سب تو کھٹن اور سب تو اذیت والا عذاب اور رسوائی والا عذاب اللہ انہاں لوگاں نو دیندا ہے جڑے ایمان والیاں نو ذلیل کر دینے۔ آؤ میرے بھائی، بات دور نہ نکل جائے، میرے نبی پاک دی جماعت صحابہ کرام عزت والے نے، جنہ دے بارے قرآن کی کہندا ہے اولائکا حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ اللہ فرماندے نے اے میری جماعت ہے، ایتھے کیا جاندہ ہے اے فلانی جماعت ہے، اے فلانی فورس ہے، اے فلانی ٹیم ہے، ان دی عزت کیتی جاندی ہے۔ اے جی فلاں وردی والے نے، انہاں نو سلوٹ ہونا چاہیدہ ہے۔ اے جی اچیرے عہدے والا ہے، انہوں سلوٹ ہونا چاہیدہ ہے۔ میں قربان جاواں، ساری کائنات دیاں وردیاں، ساری کائنات دے تخت و تاج، ساری کائنات دے منصب تے عہدے، ساری کائنات دیاں عزتاں میں اللہ دی جماعت تو قربان کر دیاں۔ میرے نبی دی او جماعت ہے، اے میرے نبی دی جماعت نہیں ہے، اللہ دا لشکر ہے۔ اللہ فرماندے نے اولائکا حزب اللہ، اے میرا لشکر ہے۔ صحابہ کے دی جماعت ہے، اللہ دی جماعت ہے، اللہ دا لشکر ہے۔ فرمایا بکواسات کرنے والے اے اپنیاں اے جناب اہانتاں دے اندر خود ہی ذلیل ہون گے۔ ان حزب اللہ هم المفلحون۔ اللہ رب العالمین فرما رہے نے کہ میرا لشکر ہی فلاح پان والا ہے۔ کیوں جی صحابہ کرام نال محبت رکھنا ایمان ہے نا۔ صحابہ کرام دی محبت دا اظہار کریا کرو۔ اور آج ضلع کونسل چوک دے اندر
قرآن و سنہ موومنٹ دے نوجوانوں نے ایک عظیم الشان ریلی بھی رکھی ہے حضرت صدیق اکبر دی صداقت دے بارے اسی انشاءاللہ سراں تے کفن بن کے نکلاں گے جیڑا جناب صدیق دا دشمن ہے او میرے نبی دا دشمن ہے، جیڑا میرے نبی دا دشمن ہے او اہل بیت دا دشمن ہے اور رب دا دشمن ہے۔ میں قربان جاواں بڑی عقیدت دے نال میرا نبی بھی صدیق، میرے نبی دے مننے والے بھی صدیق نے، جڑا صدیقاں تے کیچڑ اچھالے او ذلیل ہوئے گا۔ اے تاں صدیق اکبر ہے یارو جن دی موڈ تے احمد چڑھیا، ساری خلقت دے وچوں پہلے جس کلمہ نبی جی دا پڑھیا تے روز حشر نوں او شرمندہ ہو سے، روز حشر نوں او شرمندہ ہو سی جیڑا نام صدیق تو سڑیا، حقدار ہے جنت دا بائیو جن نے لاڑ صدیق دا پھڑیا۔ اج تو تنہائیاں دے اندر بہ کے ظالمہ ویڈیوز بنا کے لوگاں دے اندر پھیلا دینا ہے، آنا ہے صدیق نے میرے نبی دی بیٹی نال انصاف نہیں کیتا۔ اللہ دی قسمیں قرآن کی کہندا ہے والذی جاء بالصدق وصدق بہ اولئک هم المتقون۔ فرمایا جیڑا سچ لے کے آیا، جیڑا نبی اے سچا قرآن لے کے آیا او بھی صدیق ہے، تے جن نے جگ تے پہلا میرے نبی نو منیا او بھی صدیق ہے۔ فرمایا دوویں متقین نے، اللہ رب العالمین نے میرے نبی دے نال نال اس صدیق دا تذکرہ کیتا ہے۔ آؤ میرے بھائی بات دور نہ نکل جائے، اللہ رب العالمین نے فرمایا عزت والی جماعت میرے نبی دی جماعت ہے اور عزت والی جماعت انبیاء دی جماعت ہے۔ جدوں ایمان دی واری آئی، اعمال صالحہ دی واری آئی، اللہ رب العالمین نے فرمایا اے میرے نبیاں دی جماعت، اے میرے رسول دی جماعت، اللہ رب العالمین نے فرمایا یا ایھا الرسول کلوا من الطیبات واعملوا صالحا، اے میرے نبیاں دی جماعت رزق حلال کھاؤ، رزق حلال کھائیے، واعملوا صالحا اور نیک اعمال کیجئے، انی بما تعملون علیم۔ فرمایا میں تواڈے ایک ایک عمل تو باخبر ہاں، ایک ایک عمل تو میں واقف ہاں۔ اعمال صالحہ دی گل کرنا چاہنا، اللہ فرماندے نے اے میرے نبیوں تسی بھی نیک عمل کرو، حالانکہ نبیاں نے تے نیک عمل کرنے ہی کرنے سی، اللہ رب العالمین نے اپنی عبادت لی پیدا کیتا ہے اور ڈیوٹی تے ذمہ داری بھی لگا دیتی ہے، پر اللہ رب العالمین نے فرمایا اے میرے نبیاں دی جماعت تسی بھی نیک اعمال کرنے ہون گے۔ ایمان تو بات اعمال صالحہ دا تذکرہ ہے، اللہ فرماندے نے نبیوں تہاڈا ایمان تے سب تو عالی ہے، سب تو اونچا تہاڈا ایمان ہے۔ ایمان لیان تو بعد صبح و شام لیل و نہار تسی اعمال صالحہ بجا لانے ہون گے۔ اور ایک گل اللہ رب العالمین نے اور فرمائی، فرمایا ہے میرے نبیوں دی جماعت نیک عمل کرن تو پہلا رزق حلال کھایا جے، رزق حلال کمائیے پھر نیک اعمال کیجئے۔ اسی کی کہنے ہاں نیک اعمال اپنی جگہ تے نے، ساڈا بزنس کاروبار ساڈے لین دین معاملات اپنی جگہ تے نے،